جناب صدر، تہاڈی اجازت نال جی، میں بہت مشکور ہاں جی۔ میں اوتھے آ جانا۔ میں بہت مشکور ہاں جی منتظمین دا کہ اوہناں مینوں ایہہ موقع فراہم کیتا کہ میں جناب دی خدمت وچ حاضر ہوواں۔ میں اپنے اوہناں بھراواں نوں وی ملاں جیہڑا اس زبان نال پیار کردے نیں، جیہڑے اس زبان دے پرچار لئی کوششاں کردے نیں، جیہڑے چاہندے نیں کہ باقی زباناں دی طرح ساڈی زبان وی بولی جاوے۔ بڑی خوشی ہوئی تہاڈے کول حاضری دے کے۔ میں کافی دیر، میں کوئی شاعر نہیں ہاں، نہ کدی کوئی اتنے مشاعرے سنے نیں، کوئی شعراء نال تعلق ضرور ہے۔ تے اک دفعہ اک شاعر توں پچھیا بھئی جناب، تہانوں کیہڑی چیز جیہڑی طبیعت نوں بڑی ناگزیر اور طبیعت دے خلاف جیہڑی چیز ہے، کوئی تہانوں کدی پیش آئی ہووے؟ تے اوہناں آکھیا، یار، مینوں دو طبقے جیہڑے نیں نا، اوہناں توں میں بڑا ذہنی طور تے الرجک ہاں۔ ہک اوہ جنہاں نوں میرا شعر سمجھ آ جاوے تے داد نہ دین، تے دوسرا اوہ طبقہ جنہاں نوں سمجھ نہ آوے تے تن کے داد دیون۔ اور میں ایتھے ایہہ محسوس کیتا ہے، خاص کر کے اس گٹھ دے وچ نا، اوہ داد بڑی تن تن کے دیندے نیں۔ بہرحال، اپنا اپنا نصیب ہے ساریاں دا۔ میں جس طریقے جٹیانہ صاحب جیویں حکم دتا کہ ماں بولی جیہڑی ہے اس دا اسمبلی دے اندر کوئی قرارداد دی صورت وچ کوئی اس قسم دی یادداشتاں ہون جیہڑیاں کدی، اللہ تعالیٰ کرے کہ اوہ سرکاری سطح دے اتے ساڈے سکولاں دے وچ وی پڑھائی جاوے، ساڈے کالج، یونیورسٹیز وچ، یونیورسٹیز وچ تاں پہلے وی ہے، تے بہرحال اوہنوں دوسریاں زباناں دی طرح ہی پڑھایا جاوے۔ بلکہ لوگ تاں آہندے نیں جی کہ تہاڈا ایہہ مطالبہ ہونا چاہیدا ہے کہ ساڈی سیکنڈ لینگویج ہووے۔ میں تے آہنا جی کہ ساڈی فرسٹ لینگویج ہووے۔ اور مینوں پچھلے دناں دے وچ میرے اک بڑے دوست نیں، بھائی نیں، بھائی تے نہیں آکھ سکدے، بزرگ نیں میرے، اور بڑے صوفی قسم دے آدمی نیں۔ اوہناں نے قرآن پاک دا ترجمہ پنجابی دے وچ کیتا ہے۔ اوہناں نے مینوں اوہ اک ہدیہ وی کیتا کلام پاک، میں اجے اوہ پڑھ نہیں سکیا، لیکن اوہناں دی اوہ کاوش مینوں اس ٹائم یاد آئی جدوں ایتھے سٹیج تے بیٹھے ساں اور گل ہو رہی ہے کہ اذان وی پنجابی چ دینی ہے، تے میں کہیا یار، اذان تاں اجے پروگرام ہے تے اوہناں تے قرآن وی لکھ دتا ہے۔ گزارش ایہہ ہے کہ ساڈیاں ساریاں کوششاں، میرا کسے پنجابی تنظیم نال تعلق نہیں ہے، کسے خاص طبقے کارن، کسے ایکسنٹ نال، میرا پنجابی نال پیار ہے۔ مینوں اوہ چاہے سرائیکی ہووے، چاہے پوٹھوہاری ہووے، چاہے سینٹرل پنجاب ہووے، کوئی وی ہووے، مینوں میری پنجابی نال ہے، مینوں اوہدے ایکسنٹ نال نہیں ہے۔ کئی دفعہ جدوں کمنٹ ہویا ہوندا ہے تے اوہدے وچ، کمنٹ دے وچ میرے خلاف کافی کجھ لکھیا ہوندا ہے، ایہدا تعلق اس پارٹی نال ہے جیہڑی پنجاب دی ونڈ چاہندی ہے۔ کوئی کجھ کر رہیا ہوندا ہے، کوئی کجھ کر رہیا ہوندا ہے۔ حالانکہ حلفاً میرا ایسا کوئی عزائم نہیں نیں جیہدے نال پنجابی نوں نقصان پہنچدا ہووے۔ کدی وی ایہہ نہیں سوچیا۔ ہاں، ہر آدمی دا جمہوری حق ہے، اوہ مطالبہ کر سکدا ہے کہ مینوں صوبہ بنے دیو، مینوں کوئی، اوہدے چ حسن مرتضیٰ دا کی لینا دینا اے؟ لیکن اوہ میرے پنجابی بھرا اتنا اک میرے خلاف لکھ رہے ہوندے نیں اور میں ہس رہیا ہوناں بھئی یار، پتہ نہیں ایہہ مینوں کسے پے رول تے سمجھ رہے نیں یا کوئی ایہناں دے ذہن چ کوئی ایسا ہے کہ حسن ہی جیہڑا ہے، ایہنے ہی پتہ نہیں کی کر لینا اے۔ ایسا کوئی نہیں۔ میرا تہاڈے نال وی اک محبت دا رشتہ اے۔ میرے ایسے پنجابی بھرا وی نیں جیہڑے نظریاتی طور تے میرے خلاف نیں، میرے سیاسی طور تے میرے مخالف نیں، پیپلز پارٹی دے مخالف نیں، کوئی پی ٹی I دے دوست نیں جیہڑے میرے بہت قریبی پیار کرن آلیاں وچوں نیں، کوئی نون لیگ دے وی اس طرح ہے نیں۔ میں ایس زبان نال علاقائی تعصب توں ہٹ کے، ایہدے نال کوئی سیاسی جیہڑی وابستگی ہے اوہدے نالوں ہٹ کے ایہدے نال پیار کرناں تے میں تہاڈے توں وی ایہی توقع کرناں کہ میں تہاڈا ساریاں دا واں ایس زبان دے حوالے نال۔ باقی ساڈا اپنا اپنا ہوئے گا۔ میں کوئی بہتری کر سکاں۔ میں اک دفعہ کینیڈا وچ ساں تے اک سردار صاحب، اوہناں دے اسی مہمان، اوہدے پتر میرے دوست سن، اوہناں آکھیا کہ باپو آکھدا اے اج راتی کھانے تے آنا اے۔ میں آکھیا، یار آ جاواں گے۔ اوہ رات نوں اسی اوہناں دے گھر چلے گئے تے جدوں اوتھے گئے تے اوہناں بڑی محفل سجائی ہوئی، شراباں جڑیاں ہوئیاں۔ میں ویکھ کے خوف زدہ ہو گیا۔ میں اس معاملے چ بڑا جاہل آدمی ساں، کدی پیتی نہیں۔ ہن اوہناں ساریاں نا زبردستی، ساریاں نہیں، اوہ باپو نے ہی اصرار شروع کر دتا کہ نہیں پت، توں پنجاب توں آیا ایں، بڑا تسا ہوئیں گا، تینوں پیانی ضرور اے۔ میں آکھیا، جناب، میں کدی پیتی نہیں تے تسی مہربانی کرو۔ اوہنے کہیا، چل اوہ نہیں نا پیندا، فیر بیئر پی لا۔ میں آکھیا، باپو میں پیندا ہی نہیں، ایہہ پتراں توں پچھ۔ اوہ آکھن، باپو ایہہ نہیں پیندا۔ اوہ آکھے، نہیں پیاؤنی آ، بیئر لے آؤ۔ ہن بیئر لبھے کوئی نہ۔ اوہ ساڈے نال اک دوست سی، اوہنے کہیا، یار میری گڈی وچ نا اک اوہ کارٹن پیا اے بیئر the, اوہ چک کے لے آؤ۔ اوہ بیئر آ گئی۔ تے ہن مینوں بیئر we پھڑاوے تے نال مینوں آہندا اے بھئی نہیں، پہلے ٹھہر، میں اک گل تینوں سنا لاں ذرا۔ میں کہیا، جی دسو۔ آہندا اے، اک شادی سی تے اوتھے کڑیاں منڈے ٹپے آکھ رہے سن تے اوہ اک ٹپا آئی وچ کہ ہن کڑی دی نانی نچو گی۔ تے اوہناں کڑیاں اوہدی باہواں پھڑ کے نا اوہنوں اٹھایا تے لے آئے۔ تے اوہ نانی آہندی، نہیں، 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 میری عمر کوئی نہیں، میں نہیں نچنا، مینوں چھڈ دیو۔ اوہ کافی زور زور لایا پر کڑیاں چھڈیا کوئی نہ۔ تے آہندی، اچھا، جے میں نچنا اے نا تے فیر کیسٹ وی میری چلو گی۔ اوہ آکھیا، ہن تک آہندا رہیا شراب پینی نہیں، ہن آہندا بیئر وی ساڈی اپنی اے۔ تے ایہہ زبان ایسی اے، اوہ لوگ اپنے وطناں توں دور پردیس وچ بہہ کے وی، ہزاراں میل دور بہہ کے وی اپنی زبان نال پیار کردے نیں، اپنی دھرتی نال پیار کردے نیں۔ اور اوہناں دا بچہ انگریزی پڑھے نہ پڑھے، اوہ ماں بولی ضرور پڑھدا اے۔ اور مینوں بڑی خوشی ہوندی اے جدوں کوئی وی اپنی ماں بولی چ گل کردا اے۔ میرے بچے نیں گھر تے میں پنجابی بولنا اوہناں نال، اوہ مینوں اردو وچ وی جواب دے رہے ہوندے نیں، کدی انگریزی وچ وی دیندے نیں۔ اور مینوں ہمیشہ گھروں اور سارے لوگ آہندے نیں کہ توں اپنے بچیاں نوں بدتمیز بنا رہیا ایں۔ تے میں اوہناں نوں ہمیشہ ایہہ گل دسی دی اے کہ ماں بولی نال بچہ بدتمیز نہیں ہوندا۔ اوہنے سکول دے وچ ہر شے سکھنی اے، ماں بولی اوہنوں صرف میں سکھانی اے۔ میرے ذمے اوہدی تربیت تے صرف اور صرف ماں بولی اے۔ اور مینوں فخر اے اپنی اس ماں بولی تے کہ جیندے وچ محبت وی اے، پیار وی اے، بھائی چارہ وی اے، برداشت وی اے۔ اور میرے ایسے ہیروز نیں، میں اوہناں دا ذکر کرنا ضروری سمجھنا۔ اور میں اپنی سرکار نوں وی ایہہ گل آکھ چکیا کہ اگر اس معاشرے دے وچ امن چاہندے ہو، اگر اس معاشرے دے وچ سکون چاہندے ہو، تے فیر ایہناں نوں بلھے شاہ پڑھاؤ۔ فیر ایہناں نوں شاہ حسین پڑھاؤ، فیر ایہناں نوں باہو سلطان پڑھاؤ، فیر ایہناں نوں محمد بخش پڑھاؤ، تہانوں پتہ لگے کہ تعلیم ہے کی۔ تسی سانوں اوہ ثقافتاں، اوہ زباناں پڑھائی جاندے ہو جنہاں نال ساڈا دور دا واسطہ ہی کوئی نہیں۔ اور اللہ تعالیٰ بہتر کرے، کچھ گلاں نہیں وی کرنیاں چاہیدیاں، لیکن ساڈی ایہہ ساریاں دی کوشش اور کاوش ہونی چاہیدی ہے کہ اسی ماں بولی نوں پروموٹ کریے۔ میری جتھے تہانوں ضرورت ہووے، جس وقت ہووے، اپنا بھرا سمجھ کے، اپنا نمائندہ سمجھ کے مینوں حکم کرنا ہے۔ ایس اک ایجنڈے تے اسی سارے اکٹھے ہاں اور کوئی لالچ نہیں تہاڈے نال۔ میرے دوست نیں غلام عباس، میرا بہت سپورٹر ہے اور بھرا ہے میرا۔ باقی سارے میرے دوست شاعر جیہڑے میرے ضلعے توں بلانگ کردے نیں، میرا اوہناں نوں وی سلام ہے۔ اور اس توں علاوہ میں اگے وی کہیا کہ میں ساریاں لئی ہاں تے میں تہاڈے ساریاں لئی ہاں۔ میں اپنی گفتگو دا اخیر ایس شعر توں کرنا کہ توں کیڑے دے رزق دی سوچ ربا، توں کیڑے دے رزق دی سوچ ربا، اساں بھکھ نال مردے بال ویکھے۔ میں نچیا جگ دے سکھ پاروں، میں نچیا جگ دے سکھ پاروں، سدھو بلھے نوں میری دھمال ویکھے۔